الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده ولا رسول بعده ولا أمة بعد أمته أما بعد فقد قال الله تبارك وتعالى في كلامه المجيد والفرقان الحميد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم محمد رسول الله والذين معه أشداء على الكفار رحماء بينهم وقال النبي صلى الله عليه وسلم من سب أصحابي فعليه لعنة الله والملائكة والناس أجمعين صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين الحمد لله رب العالمين. سارے حضرات محبت نال درود شریف پڑھ کے اللہم صلی علی محمد وعلی آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. جتنے بھائی تشریف فرما ہوئے اگر تواڈے اگوں جگہ خالی پئی تھی تو تھوڑی جی حرکت کرو جا خالی جگہ پر کر گھنو. اللہ پاک تو کو جزائے خیر سے جزاکم اللہ. عزیزو علماء ڈھیر سارے ہیں، میں کہیں موضوع کو چھیڑتے پورا تا نہ کر سکسا. بہرحال جب تک حضرت مولانا حبیب اللہ صاحب سٹیج تے نہیں آندے دعا کو مصروف مشغول ترکساں، جوں ہی وہ تشریف گھننا سے میں اپنے معروضات کو بس چا کرے سا. زندگی باقی تو مولانا اسلم صاحب تو پتہ نہیں کیوں ناراض تھے بیٹھے ان جو دن ناول سا میں کو تو سا نا سلے سو تو میں ولا آپے آوے سا بچھوئے تو جماعتی اور جماعتی کو چھوڑن دے ہوندے اور عقیدہ اے ہے کہ خون والے بھرا برادری والے اتنے پیارے نہیں ہوندے جتنے جماعتی پیارے ہوندے. میں بیان کیا کرنے میری این تقریر دا عنوان ہے عظمت صحابہ. اتنا میں کو ٹائم مل سی میں گفتگو ساری این موضوع تے کرنی ہے. دعا کرو اللہ تا کو صحابہ دی سچی محبت سچا اتباع نصیب فرماوے تے اللہ صحابہ دشمنی کنو ساکو بچاوے. عزیزو نبی علیہ السلام دے جتنے صحابہ ہیں وہ اتنے مقدس تے عظیم لوگ ہیں جو اللہ اپنے نبی دی صحبت واسطے انہاں کو منتخب فرمائے. تو تے میں یا آج دا 15ویں صدی لگی گھڑی ہے، آج دا مولوی، آج دا قاری، آج دا حافظ، آج دا خطیب، آج دا پیر اگر کہیں لیکھے چ ہووے ہاں اللہ ان کو نہ نبی دے زمانے پیدا کرے ہاں. اللہ پاک نے اپنے نبی دی صحبت واسطے آخر ابو بکر کو جو چنے کوئی کمال تھا، نبی دی سنگت واسطے عمر بن خطاب دا چناؤ تھے، عثمان غنی دا چناؤ تھے، علی مرتضی دا چناؤ تھے، حسنین کریمین دا چناؤ تھے، بلال ابو ہریرہ طلحہ زبیر دا چناؤ تھے، امیر معاویہ دا چناؤ تھے، ابو سفیان دا چناؤ تھے. ایویں آپے نہیں جمے نبی دے زمانے وچ اللہ چون تے نبی کو عطا کیتے.
اگر خدا دی پوری خدائی وچ آدم علیہ السلام کو گھن کے قیامت تک دی پہلی تک انہاں کو کوئی بندہ چنگا ہوندا اللہ اپنے نبی دی صحبت وچ ان کو کھڑا کرے ہا انہاں کو کھڑا کیتے معلوم تھی دے آدم کو گھن کے قیامت تک نبیوں دے بعد درجہ نبی دے صحابہ دا ہے محمد مصطفیٰ محمد صحابہ نعرہ تکبیر ول آپے نہیں ہے تساں دنیا تے آپے آئے بے بلا کملی والے ارشاد فرمائے ان اللہ اختارنی واختار علی اصحابی لوگو میرا چناؤ بھی اللہ کیتے میرے واسطے صحابہ دا چناؤ بھی اللہ کیتے ایمان نال دسو اللہ جے کو چنے جو میرے نبی دی سنگاتی چاہو خدا دے انتخاب تے چناؤ وچ کوئی غلطی تھی سکتی ہے اللہ دا انتخاب لا جواب ہے اللہ دے انتخاب وچ شک نہیں تھی سکدا تے کوئی آکھے اے حضرت معاویہ اے تا نبی سے دی صحبت دے دادانا ابو سفیان نبی دی صحبت دے دادانا بھائی اے اعتراض ابو سفیان تے نہیں اے اعتراض ابو سفیان تے نہیں معاویہ تے نہیں اے اعتراض براہ راست خود اللہ تے ہے اللہ غلط چنیا ہاں تو جو کتاباں چاہی بیٹھے آگے سے یہ شاہ ولی اللہ دی کتاب ایندے چ لکھا کھڑے ابو سفیان جے رہا او تا صحابہ دا دشمنہ تے کو 15ویں صدی وچ وحی یہ وحی تا آ نہیں سکدی شیطان تیرے دل وچ سٹے ہاں تیرے دل وچ شیطان سٹے جو ابو سفیان حضرت ابو بکر دا دشمنہ میاں اللہ ہی دوستی رسیں دے اللہ دا نبی بھی دوستی رسیں دے اجا میں جڑی آیت پڑھی ہے محمد الرسول اللہ حضرت محمد صلی اللہ علیہ وسلم اللہ دے سچے رسول والذین معہ اشداء علی الکفار رحماء بینہم جیرے نبی دے صحابین جیرے نبی دے یارن نبی دے ساتھین کافرین دے دشمنین آپس وچ کھنڈ کھیرن وہ ظالماں قرآن دے ہوتے تے کو اعتماد کہیں نہیں تے کو کتابیں تے اعتماد ہے تے کو تاریخ تے اعتماد ہے کتاباں چاہی بیٹھی اخذیں لکھا کرے وہ تیرے کتابیں کو میں کیا کرا میرے سامنے تا اللہ دا قرآن کرے دا قرآن کیا دے لفظ پکاؤ رحماؤ میں کو تا دانیاں دا قرآن پڑھن دا میں تا قرآن دے قرات دے معاملے وچ ان پڑھ تے جہل ہاں جیرے لوگ ایک ایک حرف کو تیر وانگو سدھا بیٹھے کرے دیں انہاں کو رحماء بینہم نہیں نظر دا بس صرف ای واسطے ہوئے کہ تیر وانگو الفاظ سدھے کروں کہ رہی الفاظ دا معنی عالمے کو پوچھے ہوئے رحماء کیا دے رحماء دے قرآن اللہ دا قرآن دے نبی دے یار آپس ہی کھنڈ کھیر اے آدھے کہنا صدیق تے ابو سفیان دشمنان اور اے 15ویں صدی اللہ سچا ہے یا اللہ دا قرآن سچا ہے قرآن کیا دے لفظ جو پکا گئے نو رحماء بینہم آپس کیا ہے نا رحیمن کریمن حکمے دی عزت کرن تے کود نظر دے جو امیر معاویہ تے ابو سفیان جڑے ہیں انہاں دے دشمنن تے کو تا تاریخ وہ کچھ نظر دے جدہ صحابہ دا گلہ کھڑے تھیا تاریخ جڑے حقائق دے گل پھولن او تے کو کیوں نظر نہیں آندے میں تے کو تاریخ سناواں لیکن نظر اپنی اپنی پسند اپنی اپنی کہیں کو گند نظر آندے کہیں کو باغ گند رکھا تھا ہی واسطے ہوندے کہ جرا باغ والے گوبر کٹھی کیتی کھڑے پودے کو نہیں دیئے باغ گوبر ہوندی ہے لیکن کت واسطے
ایک کھاون واسطے نہیں، سنگھن واسطے نہیں، پودے کو ڈیون واسطے ہے، کھاون واسطے تو باغ دے پھل ہوندے نے، امب کھاون واسطے ہے، انار کھاون واسطے ہے، کیلا کھاون گوبر کے ضرورت واسطے، لیکن میں پہلے عرض کیتے نظر اپنی اپنی، پسند اپنی اپنی، باغ بل بولی تو وینیے لیکن پھلے تے باندھیے، بل بل پھلے تے باندھیے، ٹنڈن دی شکل دا ایک جیت تے کیڑا ہے باغ اوہی ویندے، او کو سرے کی زبان چاہتے ہیں گھون ریڑھا، گھون ریڑھا، اور ریڑھا بناتے او کو ریڑھی بتا ہوندے، اور اے ٹنڈانی باغ گئے، بل بولی باغ گئی ہے، بل بل پھول چاہتے آئیے، خوشبو گھنتے آئیے، تے ٹنڈان گندگی چاہتے ہیں۔ وہ تاریخ سب کچھ ہے، گندگی بھی ہے، تعریف بھی ہے، پر تے کو وہ گند پسند ہے تو گندگی رہ رہی۔ سارے علماء کو پھول پسند ہے، خوشبو پسند ہے، اصلا تاریخ پیش کریں دے سے میں تے کو تاریخی واقعہ سناواں کہ صحابہ دی آپس وچ محبت کتنی آئی، ذرا اچھی آواز نہ درود شریف۔ حضرت علی رضی اللہ تعالی عنہ دا دار الخلافہ کوفہ، حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ دا دار الخلافہ دمشق، سارے واسطے دوہیں واجب الاحترام ہیں۔ وہ چوڑا کٹانا تے کو کائیں ہی کو جج مقرر کیتے جو تو آدھے فیصلہ کر، اے حق تے ہے تے نہ حق تے، وہ میاں وڈے لوگیں دی جڑے لڑائی تھی پوے چوڑے کٹانے وچ نہیں آدھے راندے، وڈے دی فیصلے ہی وڈے کریں دے، تے کو کیا حق پہنچ دے؟ 15ویں صدی دا تو صحابہ دے فیصلے کرے سے، صحابہ دے مشاجرات تیرے میرے واسطے پونا حرام ہے۔ گھارچ اماں تے ابے دا کئی مسئلے تے اختلاف تھی پوے، یہ پوتر کو حق ہے جو ابے کو غلط آکھے یا اماں کو، یہ کو حق نہیں، انہاں دا فیصلہ کرے سی دا جرا انہاں دے معیار دے، جرا انہاں دے معیار دے، چوڑے کٹانے کو کیا حق ہے جو تاریخ چاہیے بیٹے تے فیصلے بیٹھا کریں دے جو اے حق تے ہے نا، وہ سارے حق تے ہیں، نبی دے یار سارے حق تے ہیں، سارے سچ۔ وہ اللہ دے بندہ تو کچھ نہ تھیو، میں آدھا صحابہ دے بعد کنوں پوری امت دے عباد صلحاء نیک غوث کتب ابدال کٹھے کرو، قیامت تک دے لوگیں دے نیکیوں کو کٹھا کرو، اے ساریاں ایک پاسے تے امیر معاویہ تے ابو سفیان دا ایمان دی نظر نال نبی سے دا چہرہ دیکھنا ایک پاسے، اے ہاتھی اتھائی مان گتے ہی جائے نبی سے کوئی ایمان نہ لٹھے، تے کو کوئی بیان دنیا تے یہودی بھی ہیں، عیسائی بھی ہیں، چور بھی ہیں، زانی بھی ہیں، بدماش بھی ہیں، وہ یکے کو چھوڑتے تے کو لدھے تنقید واسطے نبی دے یارن۔ حضرت شجاع آبادی فرمیندے رہندے آڑا پاڑا چھوڑتے چانگاں چاچی نال، تے کو چور نہیں نظر دے، چور دے خلاف زبان کھول، تے کو بدماش نہیں نظر دے، تے کو رافضی نہیں نظر دے، تے کو نظرن تو نبی دے صحابہ نظرن۔ آؤ سہیں ایک کتاب ہے، ایک شاہ ولی اللہ دی کتاب ہے، اتھا لکھا کرے ابو سفیان جو رہے صدیق دا دشمنہ، جھوٹ بولے نہیں، ابو سفیان بھی نبی علیہ السلام دا صحابہ ہے، صدیق بھی صحابی ہے، قرآن دے صحابہ کھنڈ کھیر۔ میں دسے دا پیا ہم حضرت امیر معاویہ ریا اندی حکومت دمشق بھی چاہی، علی سہیں کوفے بھی چل، روم دے کہیں بادشاہ کو پتہ چلا کہ مسلمانہ دی آپس کوئی کٹ وٹے اختلاف ہے، اگر حضرت علی تے حملہ کیتا وجہ امیر معاویہ تے ساتھ کانا دے سی، اے ہم کلہ تھی گئے، لہذا اے کوفے تے حملہ کرتے کوفے کو فتح نہ کر گنا۔ روم دے بادشاہ نے سوچا کہ علی کمزور ہے، کلہ ہے، حملہ نہ کر گنا، تے پتہ نہیں چلیا امیر معاویہ کو، پتہ چلے کہ اے جناب حملہ کرن والا ہے روم دا بادشاہ،
دمشقی جو بہتے خط لکھ دے، اور روم دا کتا، دیکھو صحابہ دا جلال دیکھو، روم دا کتا میں سنے تو حضرت علی دے دار الخلافہ تے حملہ پیا کرے دی، تو سمجھئی اسا حکمے دا ساتھ کانا دے سو، اسا جھیڑے بھی چیزے اختلاف بھی چیزے، روم دا کتا تے کو معلوم ہوئے اگر تو ایک غلطی کیتی کوفہ دے اتے علی سہی تے حملہ کیتا، علی دی فوج دا پہلا سپاہی جڑا تے کو تیر مرے سی او معاویہ بن ابی سفیان ہو سی، پہلا سپاہی علی دی فوج دا معاویہ بن سفیان ہو، جلے ویلے امیر معاویہ دی دھمکی گئی ہے جناب روم دے بادشاہ دے ہوا نکل گئی، تو چاہی بیٹھی شاہ ولی اللہ دی کتاب سارے سید نور فرشاد بخاری فرمایا ایہو جہاں کتاباں، ایہو جہاں روایتاں، ایہو جہاں حالات یہ جہنم برد کرن دے دا دن دریا نا میرے وس لگے ہاں میں تیرے یہ کیا کتاباں چاہتے نہ قرآن کو مننا تیری کتاب کو مننا، کوئی عقل دی گال کر ظالمہ، تو تاریخ چاہتے ولا تاریخ تے اگر آنی تاریخ والکا کا صرف ابو سفیان تے امیر معاویہ کو نہیں متون کریں دی، اور تا ابو بکر صدیق کو نہیں منے دی، اور تا بی بی فاطمہ تو زہرہ کو معاف نہیں کرے دی، علی کو معاف نہیں، وہ میاں قرآن دے مقابلے تاریخ نہیں کھڑ سکتی، جھل اپنی گھوڑی کو ہر جہاں تے گھوڑے نہیں بجیں دے، قدر تے رہے تے کو کوئی غرور آگے جو میں عالمہ میں کاریاں وہ خدا دا بندہ میں اج یادہ بیٹھا کل یادہ بیٹھا، اگر تیرے دل دے اندر صحابہ دشمنی آئی کھڑی ہے قیامت والے دی تیرے قرآن دی قیمتی کا نہ پوسی، تیرے علم دی قیمتی کا نہ پوسی، اگر قرآن دی قیمت پوامنی بھی علم دی قیمت پوامنی توبہ طیب تھی، حضرت ابو سفیان دی گستاخی کندی بھی معافی مانگ، علی سینی گستاخی دی معافی مانگ۔ اللہ دے نبی کیا فرمائے اذا رأيتم الذين يسبون اصحابي فقولوا لعنت اللہ علی شرکم، جڑے ویلے او جے بندے دیکھو جڑے نبی دی گستاخی بیٹھے کرے دے، صحابہ دی بے ادبی بیٹھے کرے دے، نبی دے صحابہ تے تان بیٹھے کرے دے، تشنی بیٹھے کرے دے، انہاں نال نہ بو، انہاں دی گال نہ سنو، سی کیا آکھو آکھو لعنت اللہ علی شرکم، تو آدھے این شر دے ہوتے خدا دی لعنت، او شریر لوگ ہیں جیرے نبی دے صحابہ تے کیچر اچھلے دیں، تان کرے دیں، تشنیح کرے دیں، انہاں کو حکمے دا دشمن سمجھ دیں، اے شریر لوگ ہیں لے تے لعنت دے حقدار ہیں، لعنت اللہ علی شرکم، تو آدھے این شر دے ہوتے خدا دی لعنت، تو ساں قائل ہوئے صحابہ دے دشمنے تے خدا دی لعنت، نبی سے فرمائے حدیث پاک کیچے اللہ دے نبی ارشاد فرمائے لا تسبو اصحابی، میرے صحابہ تے کیچڑ نہ اچھلے، میرے صحابہ دا اکرام کرے، فَإِنَّهُمْ خَيَارُكُمْ، میرے جتنے صحابہ ہیں میری ساری امت دے سردار ہیں، ابو بکر صدیق سارا سردار ہے، عمر بن خطاب سارا سردار ہے، علی مرتضی سارا سردار ہے، عثمان غنی سارا سردار ہے، طلحہ زبیر سارا سردار ہے، امیر معاویہ سارا سردار ہے، ابو سفیان بھی سارا سردار، ان سرداریں دے ہوتے کیچڑ، سرداریں دے ہوتے تان تے تشنی، سونے نبی فرمائے جیڑا میرے صحابہ دا گلہ کریں مر گئے، میرے صحابہ دا کریں مر گئے، قبر جرے ویسی اللہ پاک ایہو جیاں درندہ اندھو تے مسلط کرے سن جرہ ایک ڈنگ مرے سی قیامت تک عذاب اجرا سی، ایک ڈنگ نہ، صحابہ دشمنی مہنگی پوسی، صحابہ دشمنی کہیں صورت وچ بھی نہ اللہ کو پسند ہے نہ اللہ دے نبی کو پسند ہے۔ حافظ ابن حجر اسقلانی رحمت اللہ علیہ الاصابہ اچ محدث ابو زرع رازی دا قول نقل کیتے، محدث ابو زرع رازی کون ہے؟ میرا کاکا عادل شیخ الحدیث مولانا زکریا صاحب نے فضائل درودی لکھے،
تبلیغی جماعت دے ساتھی بیٹھے انہاں کو پتہ ہے مولانا زکریا رحمت اللہ علیہ دی کتاب ہے جنہاں نام ہے فضائل درود، فضائل نماز، فضائل رمضان، فضائل قرآن، فضائل حج، ایویں فضائل درود ایک کتاب ہے، اور پوری کتاب مولانا زکریا ثابت کیتے کہ اتھو دا پڑھا ہویا درود فرشتے پہنچا دیں دیں اے اتھائی منتے پڑھی جے سونا نبی سندا یہ جواب ہی دیں دیں۔ ابو زرہ دا واقعہ لکھے شیخ الحدیث مولانا محمد زکریا رحمت اللہ، اور میں نے ایک بندے خواب وچ ابو زرہ راضی کو ڈٹھا او جنت وچ فرشتے نال اڑدا ودا، جنت وچ فرشتے نال اڑدا ودا، تے کئی پوچھا ابو زرہ تے کو اے جڑا مقام کتھوں ملے جو فرشتے نال ودیں تے آدھے این ہاتھ نال مدنی کریم جہاں 50 لاکھ حدیثہ لکھے، اور جب بھی سونے نبی دا نا آندھا درود نال لکھدا ہم، یہ نا مدنی کریم دے نا درود لکھتا ہم، یکی عزت میں کو اللہ درود دی برکت میں کیا فرمائے ابو زرہ نے فرمایا اذا رأیت رجلا ینتقص احدا من الصحابہ، جڑے ویلے کوئی بندہ دیکھیں جڑا نبی دے صحابہ تے تنقیس کرے نہ بیٹھے، کتاب کھولی بیٹھے، تاریخ چاہی بیٹھے، ورکے چاہی بیٹھے، بڑا عالم ہے، خیر المدارس دا فاضل ہے، اتنا علم ہے اندے کولو تے کریندہ کیا بیٹھے، وہ افسوس رہیو علم خیر المدارس دا پڑھا جو تھیا آسمان ڈھائے پہ میں آدھا دیو بند بھی جو پڑھتے آوے جے صحابہ دا گستاخ ایمان کنسی، خیر المدارس جو پڑھے کیا تھی پیا شیعہ دا مولوی اسماعیل، خیر المدارس دا نہیں دیوبند دا فاضل ہا والا حکم نہیں سو نہیں دیوبندی وہ ہے جہاں عقیدہ ہے تو دیوبند اللہ ہوئے، عقیدہ جہاں مرضی آوے دیوبند کھڑا رہا سی، نہیں میں عرض کر رہا کہ اذا رأیت رجلا، حضرت امام ابو زرہ محدث آدھے نقل کرنے والا حافظ ابن حجر اسقلانی ہے، جیڑے ویلے کہیں کو دیکھو جو کیا بیٹھا کریں دے صحابہ دا گلہ بیٹھا کریں دے، صحابہ دی تنقیس بیٹھا کریں دے، صحابہ دی توہین بیٹھا کریں دے، تے مجمع لئی بیٹھے میں جہاں چٹی ڈاڑی حالاتا ہیں جہاں کالی کان لئی بیٹھے تھیندا پہ صحابہ دا گلہ، تے ایک بندہ کیا لئی بیٹھے سونا نبی آدھے مجلسی جو باہونا آنکھو لعنت اللہ علی شرکم، تو آدھے شرط خدا دی لعنت ملعون مجلس ہے جتھا نبی دے صحابہ دا گلہ تھیندا پیا ہوئے، تو فرمایا اذا رأیت رجلا، جڑے ویلے کئی بندے کو دیکھو نبی دے صحابہ دا گلہ کرنا بیٹھ فعلم انہو زندیقن، یقین کر گنو اے جڑا نبی دے صحابہ دا گلہ بیٹھا کرے پرلے درجے دا زندیق تے بے دین ہے، پرلے درجے دا زندیق ہے بے دین، مسلمان ہوئے تے کیچڑ اٹھا لے نبی دے یاریں تے آنکھیں ابو سفیان دشمن صدیق دا پرلے درجے دا جھوٹ ہے، بکواس ہے، نہ کہیں تاریخی لکھا کرے، قرآن تو خود تعریف کریں دے نا کر رہی ہیں۔ شیخ عبدالقادر جیلانی رحمت اللہ علیہ نا سنی ودے وے یاری علا پیر، یہ مولوی خاچہ ماری نے آگے سے یاری بندائی کرو، یہ باقی 29 دی آپ پیو روز سا کو دیتا کرو، خاچ ماری ودے نے باز آگے سے یاری سا کو دیو، اللہ دے بندے کوئی مسئلہ دے شاہ کو چاجدہ تو ہوئے، مولانا قائم الدین صاحب ایک دفعہ فرمایا جرا قبریں تے دال ساٹا دا چونگ چونگ، یہ ٹھیک ہے نہیں، اصل حکم ہے ایک دھڑی دال دی سٹنی ہے، ایک قبر تے ایک دھڑی، آج تا پتہ نہیں کلو بھی 70 روپے ہے، تے دھڑی سٹنی ہے ابے دی قبر تے، دھڑی سٹنی ہے ڈاڈے دی قبر تے، اے تو بلا اتھا ہی پورا تھی ویسی، پہ جو مولوی اٹھی گڑا جرا خود آدھا قبرے دے دال سٹو وہ اٹھی گڑا، اگر مولوی سے وہ کیری کتاب ہی لکھا کرے
تو جو دی دھڑی دھڑی کتھا لکھیا مول صاحب کے جڑے صفحے تے چونگ چونگ لکھی کریے نا اوندا ورکا پاتر چا بے صفحے تے دھڑی دھڑی لکھی کریے نہ او ہے نہ او ہے گال دا ہے کہے نا تو بہرحال میں عرض ایک کر رہی ہوں عزیزو براوو شیخ عبد القادر جیلانی غنیت الطالبین نبی سے ایک حدیث نقل کی تھی تو آکو حدیث میں سنوے دا پیا سونے نبی دا ارشاد آخری زمانے جو کچھ لوگ آسن جڑے صحابہ دا گلہ کرے سن آخر قیامت تک دے حالات اللہ تعالیٰ نے نبی کو اطلاع دیتی ہے نبی سا کو اطلاع بھائی عالم الغیب اللہ ہے علم غیب اللہ دی صفات ہے پر اللہ بعض چیزیں دی اطلاع دیتی ہے نبی کو نبی اوہ اطلاع دیتی ہے امت کو اطلاع غیب بئی چیز ہے علم غیب بئی چیز ہے اللہ اطلاع دیتی وقت آسی بیا کوئی کم نہ ہو سنے تے گلہ بہ کرے سے نبی دے یارے نا تاس کھیلن جرم ہے ناچ گناہ ہے لیکن میں یوں جے مولوے کو آنکھ سا تاس کھیلو ہا بیٹھے خنزیر کھاو ہا بیٹھے بے شک نچو ہا گھنگرو پاتے نچو ہا لیکن نبی دے صحابہ دا گلہ نہ کرو یہ بلائی بخشیج بنے ہا تو گھنگرو پاتے نچے خنزیر کھاوے آ بیٹھا وہ ظالمہ نبی دے صحابہ تے کھڑ گئیں تے کو کوشے نہیں نظری واللہ او تے جیڑا کچھ تھیا ول میں کو پتھاری تے بلائی بیٹھا پتھاری تے بلائی بیٹھا او نبی دے صحابہ دی گستاخی بیٹھا کریں دے او آدھے ابو سفیان صدیق دا دشمنہ میں کو دے بغیر روٹی نہیں روڑیں دی او آوے تو میں روٹی ابلا ابے دے دشمن نال روٹی کھاسو اماں دے دشمن نال دیکھ ابے تے اماں دی غیرت ہی نبی دے یاریں دی غیرت کہنے نبی دے صحابہ تے تبرہ کرن والا اگر مسجد آونے کپڑے کو بھانا لگوے سی مسجد چاہے جامع صاحبان دیے جام سے برداشت کر ونجن میں ایمان نہ لادا نبی دے صحابہ دا گستاخ مسجد جاوے بھی یہی کچھ نہ کرے سا خون تک کھولن پہوے سی خون تک کھولن پہوے سی نبی دے صحابہ دا گستاخ ہے تے میں کھانداؤں دے کٹھے بیٹھا ٹرداؤں دے کٹھے بیٹھا کیا پرچی ہے یار دسا میں کو دسا اچھا کیا ہے میں کو تا نظر نہیں آندا مولانا پڑھو کیا ہے یار گستاخ نہیں یہ خارجی ہے بس صفا مروہ کی وضاحت کریں گے کیسے وہ میاں صفا مروہ تے قاری صاحب بیٹھے سارے مولوی صاحب نے قرآن لکھا کرے ان الصفا والمروہ من شعائر اللہ صفا تے مروہ اللہ دے دین جا نشانیاں ہیں اور قرآن کو منیں دو قرآن کیا دے صفا مروہ کیا ہیں کہ تو آکھیا کہ زانی مرتے زانی عورت ہیں اللہ انہیں کو پہاڑ بنا دیتے اوے بھائی او واقعہ بھی ہے کوئی بدکار جوڑا زمانہ جہلا تیج گئے انہیں کعبے غلط کاری کی تھی مقالہ ملے اللہ انہاں کو پتھر بنایا او صفا مروانہ نو بھئی اور کہیں کا روڑا کہیں کی اینٹ کہیں کا پتھر اور کتھو دی گال تے کتھا چاہتے بندہ رلا دے وے صفا مروہ تا اللہ دے دین جا کیا ہے نا یہ جیرے زناہ کار ہوئے اللہ اوہے نشانیاں بنایاں کیا ہے نہیں غلط گال ہے بیا سہی بیا پوچھو سی مارگا پوچھ گئے نو جلتے مولی حبیب اللہ صاحب نہیں آنا کوئی اشکال ہوئے کوئی گال ہوئے گیا کہ او مولانا محمد عمر قریشی سے واقع حضرت سلیمان علیہ السلام ڈھائے پہن ولا اٹھی نہیں بے عقل میرے گولو آ گیا تو علی مسجد خطیب مولانا محمد عارف صاحب کل آیا اکیزی ہوتا ایویں آدھے جیندہ ہاتھ ڈھائے کیوں پہ سلیمان علیہ السلام آگے جیندہ ہاتھ ڈھائے کیوں پہ میں کہ وہ عقل دے اندے تو کو پتہ کہ ڈھاندے جیندے مویا کریں ڈٹھے مولی عارف کرو کنی گالے ڈٹھا بیر تو میں کہ تو جو بیر تو ڈٹھا بھی جیندہ بھی مویا آگے ہاں سے جاتے میں کو درد تھی ویندے
اللہ دا بندہ قرآن چ خرا موسیٰ صاعقہ، موسیٰ علیہ السلام ڈھائے پہ، کیا موسیٰ علیہ السلام مویا ہویا وہ جیندے میں بڑھڑا ہاں تلک سا ڈھائے پوسا ابھی ماں بنی گئے کیوں اگے تھیا دا بڑھڑا بندہ بس ویندا پیا تے تھوڑا وہ جیندے یہ تا دلیل ہے، اور سلیمان علیہ السلام دا گرنا دلیل ہے جو اللہ دا نبی زندہ، البتہ زندگی ایا نہ ہے او قبر والے جہان دی بے جہان دی زندگی ہے۔ جب خواب والا کہیں کہ والے خواب پیا تا ستا ہوندے تے خواب دے دے میں ٹردا ودا، تساں کہ نہیں خواب ڈٹھے خواب ٹردے ودے راندو تے والا جو اٹھو آکھو جی میں تے بھجدا ودا ہم، میں آکھا میں تیرے سر تے بیٹھا ہم کداں بھجدا ودا آوی اور میں کو کوڑا آگ سکدا وہ جڑے جہان ہی چا واقعی اتھا ستا پیا اتھا بھجدا ودا، اتھا ستا پیا اتھا بھجدا ودا۔ ایویں حضرت سلیمان علیہ السلام بے شک موت آئیے دنیا کو رخصت تھے، پر این جہان دی موت اگلے جہان دی حیات ہے۔ کسی قرآن دی آیت پڑھو وَلَا تَقُولُوا لِمَنْ يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ بَلْ أَحْيَاءٌ وَلَكِنْ لَا تَشْعُرُونَ، جڑے لوگ اللہ دے راستے تے قتل تھی گئے، اللہ موت تسلیم کی تھی قتل تھی گئے، لیکن اللہ فرمائے ہن مردہ نہ آکھے زندہ ہے نا۔ تو میں عرض کر رہی ہوں شیخ صاحب دی، شیخ عبد القادر دی جیلانی دی کتاب دا حوالہ حدیث جیرا صحابہ تے مندے کڈے گلا کرے ولا تجالسوہم، صحابہ دی گستاخی والے دے کٹھے نہ بوائے، نبی فرمائے انہاں دے کٹھے تے میں کو انہاں دے بغیر ٹکر نہیں رو دیندا، نبی سی فرمائے مر ونجے انہاں دا جنازہ نہ پڑھائے، مر ونجے انہاں دا جنازہ نہ پڑھائے۔ بہرحال دشمن صحابہ نال اٹھنا حرام، بہنا حرام، الاونا حرام، او کو سلام کرنا حرام، انہاں دا جنازہ حرام، وما علینا الا البلاغ۔